حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے پہلا جملہ میرا لکھیا ہویا جہڑے دن دا پڑھے ہے رب دے قرآن نو محمدی صاحب اے حرم اچ کھلو کے پڑھے نے اتھے ہی لکھے نے جہڑے دن دا پڑھے ہے رب دے قرآن نو سینے لایا سونے نبی دے فرمان نو سینے لایا سونے نبی دے فرمان نو چھوڑ پرا تو پرا چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے یا اللہ جڑا ہولی بولے او دی سم بند ہو جائے حضور دا جواب نہیں جواب رہن دے ہاتھ کھڑا کر کے بولو حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار مینو جان تو بھی پیارے نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار مینو جان تو بھی پیارے نے یہ جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے یہ جنتی نواب نے یہ جنتی نواب نے یہ جنتی نواب جنہ دا یقین ہے وہ بولن یہ جنتی نواب نے یہ جنتی نواب نے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے محشر دے دن جدوں دھوپ نے ستونا ہے آمینہ دے لالے ادو کم ساڑے آنا ہے میرے اے غلام اللہ میرے اے غلام جڑے جڑے غلام بیٹھے ہو اللہ دے سامنے التجا کرو ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ میرے اے غلام نے حساب رہن دے میرے اے غلام نے حساب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے مدنی دی بات سن اللہ فرمان گے تیرے اے غلام سارے جنتانو جان گے کی نام میرے پرادہ توڑا نام محمد تو آسین صاحب اللہ اپنی رحمت دے نال جیدے نسبت دے نال نام رکھے آئی اللہ دیاں برکتہ تاڑے تے نزول فرمائے آئیے سنیے ذرا مدنی دی بات سن اللہ فرمان گے تیرے اے غلام سارے جنتانو جان گے پر شرط شرک دے کولوں پاک ہین جے حضور دا جواب نہیں جواب رہن دے